ایک یہودی سی جس کا نام سی صالح بن رفع۔ یہودی نے امام حسین علیہ الصلوۃ والسلام دا بچپن ہے، امام حسن دا بھی بچپن ہے، چھوٹیاں عمراں نے۔ اس یہودی نے حضرت امام حسین علیہ الصلوۃ والسلام نو اپنے باغ دے اندر، کھجوراں دا باغ سی، اوتھے لکا لیا، چک کے نا باغ دے اندر چھپا لیا۔ خاتون جنت نے سارا دن انتظار کیتا کہ بیٹا حسین کھیلدا ہوئے گا، ہن آندا ہے ہن آندا ہے۔ جدو دن گزر گیا تے عصر دا ویلا ہویا تے خاتون جنت بےتاب ہو گئیاں۔ حضرت امام حسن وہ بھی اجے چھوٹے ہی نے، پر عمر وچ 1 سال وڈے نے حسین پاک نو۔ خاتون جنت نے فرمایا حسن جا اپنے ویر نو ویکھ، تلاش کر جا کے حسین کتھے ہے۔ حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ امام حسین دی تلاش وچ روانہ ہوئے۔ رستے وچ ایک ہرن ملیا، امام حسن نے اس ہرن نو مخاطب کر کے فرمایا یا ذبیو حل رأیت اخی حسین، اے ہرن کیا تو میرے بھائی حسین نو ویکھیا ہے؟ اس ہرن نے جواب دیتا، اس ہرن نے انسانی لہجے اور زبان دے وچ کہا کہ اے حسن تیرا بھائی حسین صالح یہودی دے گھر وچ ہے یا اس دے باغ وچ ہے۔ آپ تشریف لے آئے حضرت امام حسن، اور صالح نو آ کے کہا کہ میرا بھائی تو چھپایا ہے حسین، میرے حوالے کر، میں اپنے بھائی نو لے کے جانا ہے، اور اگر تو میرے بھائی نو میرے حوالے نہ کیتا تے میں گھر جا کے اپنی والدہ نو تیری شکایت لاواں گا، میری والدہ تیرے واسطے بددعا کرن گیاں۔ سیدہ خاتون جنت دی بددعا تو یہودی ڈر گیا، کہنے لگا کہ اے بچے مینوں اسلام دی تعلیم دے، اسلام سکھا۔ آپ نے اسلام دی کچھ تعلیم دیتی، کچھ گلاں دسیاں۔ پھر وہ یہودی اپنی قوم دے 70 بندیاں نو لے کے، 70 بندیاں نو نال لے کے خاتون جنت دے دروازے تے معافی منگن واسطے آیا۔ ایک جلوس سی یہودیاں دا، 70 یہودی نال سن، اور صالح نے آ کے درخواست کی تھی اے خاتون جنت میرے کو غلطی ہو گئی، بچے نو میں چھپا کے رکھیا، مینوں معاف کر دیو۔ خاتون جنت نے فرمایا اس جرم دی معافی دین دا اختیار شیر خدا کول ہے، میرے کو معافی نہ منگ، بچے دے باپ علی المرتضیٰ شیر خدا کول جا، اونا کول جا کے معافی منگ۔ چنانچہ یہ 70 یہودی نال لے کے صالح او یہودی حضرت علی المرتضیٰ شیر خدا دی خدمت وچ حاضر ہویا کہ جناب اے غلطی کر بیٹھا، حسین نو اپنے کول چھپان دی غلطی کیتی ہے، مینوں اس تقصیر دی معافی دیتی جائے۔ شیر خدا نے فرمایا جیڑا تو جرم کیتا ہے اس جرم دی معافی دین دا میرے کول اختیار نہیں، محبوب خدا دی بارگاہ وچ جا، بچے دے نانا مصطفیٰ دی بارگاہ وچ جا، جی وہ معافی دین گے تے معافی ملے گی۔ ہن صالح انہاں بندیاں نو نال لے کے، قوم دے 70 بندیاں نو لے کے حضور دی خدمت وچ حاضر ہویا، عرض کرتا ہے آقا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم معافی عطا فرماؤ۔ کلمہ شریف پڑھ کے مسلمان بھی ہو گیا اور کہا کہ یا رسول اللہ مینوں معافی عطا کرو، اے میں جرم کر بیٹھا۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے جڑا تو جرم کیتا ہے اس دی معافی دا اختیار اللہ تعالیٰ کول ہے، یہ معافی او دے گا تے معافی ہوئے گی، ورنہ معافی نہیں۔ کہندے نے 17 دن تک وہ منتاں کردا رہا، اور جدوں اس نو اللہ دی بارگاہ وچوں معافی ملی تے 17 دن بعد ملی۔ اس نے تے حسین پاک نو صرف تھوڑی دیر لئی چھپان دا جرم کیتا سی تے معافی منگن واسطے انہیں جتن کرنے پے، اور 17 دن دیاں منتاں اور ترلیاں دے بعد جا کے پھر اللہ دی بارگاہ وچوں معافی ملی۔ جنہاں نے امام حسین علیہ الصلوۃ والسلام تے کربلا دے اندر ظلم کیتے، وہ کوفی اور شامی جنہاں نے مظالم دی انتہا کر دیتی، دیہاڑے قیامت دے انہاں دا کی بنے گا؟
اللہ تبارک و تعالی دعا کرنی ہاں کہ رب تعالیٰ اہل بیت اطہار دی سچی پکی غلامی اور محبت سانو نصیب فرمائے، اور قیامت والے دن انہاں دی شفاعت تو سانو بہرہ مند فرمائے۔